کی محسوس فیل ہو رہیا تسی ویکھ کے؟ میں جی بیان نہیں کر سکدے لفظاں چ۔ ایتھے تہاڈے یاد آؤندی اے بزرگاں دی، نہیں؟ ہاں؟ بزرگاں دی یاد آؤندی اے، نہیں؟ اپنے گھر پردیسیاں وانگوں پرتن دا احساس کیوں ہے؟ ایہہ بالکل مرمت سے اچھا ہے۔ اچھا جی۔ ہاں، ادھر وی سارا امن و امان ہے۔ ایہہ بڑا اچا چبارا سی، پورے پنڈ چوں نظر آؤندا سی۔ پورے پنڈ چ جیہڑا نا جی، چبارا جیہڑا، ہاں جی۔ ایہہ اس وقت لابھ سنگھ دا چبارا پیلے چبارے والے دے ناں توں مشہور سی۔ ٹھیک ہے، اور پورے پنڈ چ دوروں دوروں نظر آؤندا سی کہ ایہہ پیلے چبارے والے دی کوٹھی ہے، پیلے چبارے والے دی۔ ٹھیک ہے، لابھ سنگھ دا۔ تے اس طرح مہینہ ڈیڑھ ہویا جیہڑا نا ایہنوں گرایا ایہناں نے سارا کچھ، ایہہ دروازے، ایہہ دیواراں، تے اس وقت دی امن و امان اسے وقت دا۔ ٹھیک ہے۔ گارڈر وی تہاڈے ہی نیں؟ ایہو ہی نیں پہلے۔ ویڈیو بنائی سی، اوہ وی تسی بنوائی سی؟ ہاں جی، اوہ وی اسی بنائی سی اور اسے اودوں ٹھیک ٹھاک چبارا سی، بڑا اچا سی ایہہ۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، بڑا اچا چبارا سی ایہہ۔ دروازے دیکھو، ہن تاں یاداں نیں صرف۔ یاداں رہ گئیاں۔ یاداں کر کے آ گئے۔ اور بابا ہجے تیکر زندہ جیہڑا تہاڈے ساریاں نوں، بس ڈیریاں نوں، ساریاں نوں جاندا۔ نہیں، جانا ہے اوہناں دا بابا جی کول۔ جانا ہے، جانا ہے۔ اوہ ساریاں نوں جاندا ہے۔ اوہ تے بڑے، اوہناں بابا جی نے جیویں دی گلاں آکھیاں، میں اوہناں دے پریوار چ، ساڈے پریوار چ آیا وی پہلا میں ہی آں۔ بالکل جی۔ کوئی آیا ہی نہیں۔ ہاں جی، ہاں جی، نہیں آیا تہاڈے چ۔ اوتھے نعمت آباد تسی؟ سانوں، ہاں جی، نعمت آباد۔ ہریانہ، نعمت آباد نیں ہریانہ چ، انڈیا چ۔ ہاں جی۔ ہاں، نعمت آباد۔ ہاں جی۔ بہت بہت۔ پہلی وار آئے نیں۔ اچھا، اچھا۔ پہلی وار تسی آئے ہو نا، ایہہ ہن تے تہاڈے نال مل کے ساڈی ایہہ کیفیت بنی ہوئی ہے کہ بس نا، کیونکہ ونڈ جیہڑی پئی ہے نا، صرف پنجاب دی ونڈ پئی۔ ہاں جی، بالکل۔ دادا جی، تہاڈا دادا جی؟ ہاں، پردادا جی، پردادا، ہاں، لابھ سنگھ، لابھ سنگھ، اچھا۔ کی محسوس فیل ہو رہیا تسی ویکھ کے؟ میں جی بیان نہیں کر سکدے لفظاں چ۔ ایتھے تہاڈے وڈے ہاں جی، بالکل۔ ہوئے سارے، تہاڈیاں دادیاں۔ ہیر پھیر سی، ہاں جی، ہاں جی۔ بنایا سی اوہناں رہن سہن واسطے، اپنے وی میرے پوترے پڑپوترے ورتن گے۔ ہاں جی۔ چلو ساڈے کرماں چ نہیں سی اوہ۔ چلو کوئی گل نہیں، جو رب نوں منظور۔ حکم جی مالک دا۔ بالکل۔ آہ مٹی دی۔ آہ ساڈے بزرگاں دا، جیہڑا ساڈے وڈیاں دا سی، باپو امر سنگھ دا گھر آ، اوہ باپو لابھ سنگھ۔ ہاں جی، ایہہ اوہدا۔ ایتھے کھوہی سی ایتھے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ پانی والی۔ ایتھے کھوہ سی، ایہہ وی۔ ہاں جی، ایہہ گردوارہ۔ تہانوں اندر وی کھڑنے، اک منٹ، ایتھے بس۔ ایہہ گردوارہ کھڑنے اندر۔ ہیگی اندر کھڑنے، اندر لکھیا سارا۔ نہیں، نہیں۔ ایہہ اوہی سارا کجھ جی۔ ایہہ گردوارہ ہوندا سی؟ ہاں جی، ایہہ گردوارہ سی۔ پنڈ ایسرکیاں دا گردوارہ۔ ایہدا ایدھر سی گیٹ؟ ہاں جی، ہاں جی، اودھر سی۔ ہاں جی، بازار چ گیٹ سی۔ ہن ایہہ گیٹ ہے جی اس طرح۔ ایہدا مین گیٹ ہوندا سی پہلاں ایس پاسے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، اوہ سامنے سی بالکل، بینک دے نا بالکل سامنے۔ پرانا ہی ہے سارا سسٹم۔ پرانا، پرانا۔ اوہ کجھ سارا کجھ۔ اچھا۔ اوہ کھلو جاؤ۔ ایہہ تے فیر نالوں بلڈنگ اپنی پہلاں وی ہوئی 1925 دا۔ چلو بابے نال نہ صرف گلاں ہی دو چار دو چار گلاں سناندے، ہور کی ہوندا جی؟ اچھا جی۔ ہور۔ نہیں نا، اودوں چبارا ٹھیک ٹھاک سی۔ ہاں، ہاں، ہاں۔ میں تے کل وی ایہناں نوں ملیا نا، تے میں کہیا جی سپنا مان اے۔ مینوں نہیں سی پتا وی ایہہ نہیں، ایہہ ڈیڑھ دو مہینہ ہو گیا۔ ساڈے اینے دھن بھاگ، اسیں ایتھے دھرتی تے پہنچے آں جی۔ ایہہ پہلے واری آئے تسیں؟ ایہہ بابا تے جپھا ہی نہیں چھڈدا ہن۔ بابا جی۔ ایہہ پڑوترا ہی پڑوترا بابے دا۔ ہاں جی۔ لابھ سنگھ دا۔ آہ، اوہ دسیا میں۔ نہیں، نہیں، اوہ توں بعد شیشہ سنگھ توں چھوٹا ہویا سی پارا سنگھ۔ ہاں جی، پارا سنگھ توں چھوٹا سی اوتار سنگھ۔ آپے دسے گا۔ اوتار سنگھ دا جنم ہویا سی اوتھے ارلانے۔ ہاں، سب توں وڈا سی باپو شیشہ سنگھ۔ ہاں، باپو شیشہ سنگھ تے ایتھے ساڈا آ گیا وا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے باقی اوہ پالا سنگھ وی جیہڑا سی، اوہ وی بڑا تگڑا ہویا سی۔ ایہہ باپو پالا سنگھ دا پتر اے، باپو امر سنگھ دا پڑپوترا۔ سنگھ دا پڑپوترا جی۔ امر سنگھ دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ ایتھوں گئے ساں۔ پرماتما تہانوں عمر لاندا، ساڈے دھن بھاگ نیں جیہڑے تہاڈے ایتھے آئے آں درشن کرن۔ اوہ میں آپ اودوں بھیک منگ کے جا کے لیاندا سی اوتھوں اوہدے کولوں۔ اچھا جی۔ چاچا، پیلیاں کنہاں دی واہندے ہوندے ہو تسیں؟ تسیں زمیندارا کردے ہو، پیلیاں کیہدیاں واہندے ہو، کنہاں دے نال رہندے ہوندے ہو تسیں؟ ہاں۔ بابے لابھ سنگھ دی کنے سال پیلی واہی، میں سمجھا تینوں۔ بابے لابھ سنگھ دی کنے سال پیلی واہی اے تے کیہڑی جگہ توں واہی اے؟ اساں اندروں پار واہی اے 70 سال۔ اچھا، اچھا، اچھا۔ 70-80 سال واہی اے، ساڈے پیو اوتھے جوان ہوئے نیں۔ اگوں اسیں 20-20 سال دے اوتھے ہو گئے نا۔ واہ جی واہ۔ تے اوہ اساں تے کنیاں پیلیاں ہن بابے لابھ سنگھ دیاں؟ کنے کُ سن اپنے ایتھے؟ 14 مربعے دے۔ ٹھیک، 14 مربعے زمین۔ 14 مربعے سی، 4 مربعے نوں اوتھے سی نا۔ ہاں جی۔ آپاں اوہناں چودھری نے مل دتا سی، چلو اوتھے پایا۔ ہاں جی۔ تے سدا ویاہ ملیا سی۔ تے اودوں اپنا کدھر وی پور سی آ، روہی والا پنڈ دے موہڑے۔ اک روہی والا، اک چنگیری والا کھوہ سی۔ چکیری والا۔ چکیری والا تے اسیں ساں نا۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ اسیں چکیری والے ساں۔ تے اوتھے اوہ اپنا ایہہ اک کھوہ سی اپنا، پر ساڈے توں چکیری تے بڈھا کھوہ۔ اوتھے سی دو والا سی۔ کنا کُ رکھیا ایتھے؟ باہر ڈنگر پورا ہی سی، اوہدے کول سانبھن والے نہیں سن نا۔ ٹھیک، ٹھیک۔ تے باپو لابھ سنگھ کول کنا سی؟ باپو لابھ سنگھ کول تے چھیڑ پا دا سی۔ اوہدے کول تے 40 گائیں سن کم سے کم۔ اچھا۔ تے باپو لابھ سنگھ دے دو ہل سن بند گھر دے، ہولے ویہڑ کے وچ وادھو لگے پھردے ہونے۔ تے اوکھا مال سی۔ تے اوہ اپنا، اوہ کیہدی گل میں کر رہیا؟ باپو لابھ سنگھ۔ بابے لابھ سنگھ۔ بابے لابھ سنگھ دے بڑا بڑا مال سی تے بڑی خیر سی۔ ویر سائی مر گیا اے وچارا۔ ایہہ چاردیاں رہیاں نیں باندریاں نوں نا، ہلایا سی۔ اچھا۔ اگوں ہو کے ڈنڈا مارنا نک تے، تے اوہ موڑ، اوہ چار کے لے آؤنی فتح پوری چھمب وچ۔ ٹھیک، ٹھیک۔ یاد آؤندی اے بزرگاں دی، نہیں؟ ہاں؟ بزرگاں دی یاد آؤندی اے، نہیں؟ یاد کی کریے ہن اسیں، ہن سانوں وچھڑ گئے تے اسیں ہن یاد کی کریے؟ یاد کریے تے بھکھ ہی اے نا۔ صحیح گل۔ اسیں کرماں والے جیہڑے دھرتی دے درشن کر چلے آں۔ تے اوہ وی تہاڈیاں ورگے سچیاں تاں۔ ہاں؟ تہاڈے ورگیاں دے روحاں دے درشن کر چلے آں باپو جی، بڑے اسیں دھن بھاگ آں۔ گگن چلیے۔ چلو جی، چلو۔ اٹھو جی۔ چلو۔ خدمت کریے کوئی۔ بس نہ، نہ، نہ۔ تہاڈے درشن ہوئے، تسیں اینیاں گلاں دس رہے سانوں۔ بابا جی۔ بھائی فوٹو کھچ لو۔ فوٹو کھچ لو۔